ناظرین، امریکہ تے ایران دے وچکار مذاکرات ہجے حتمی شکل تک نہیں اپڑ سکے۔ امریکی صدر دا کہنا ہے کہ ایران مذاکرات دے متعلق جعلی شرطاں میڈیا نوں لیک کر رہیا ہے، جیہڑیاں ساڈے وچکار طے ہون آلیاں شرطاں توں وکھ نیں۔ تفصیلات ایس رپورٹ وچ۔ ایران دے درمیان جوہری مذاکرات دا معاملہ۔ امریکی صدر ٹرمپ نے ٹروتھ سوشل اتے پیغام وچ لکھیا کہ ایران نے فیک نیوز نوں معاہدے دیاں اوہ شرائط لیک کیتیاں نیں، جنہاں دا ساڈے نال تحریری طور اتے اتفاق ہون والیاں شرائط نال کوئی تعلق نہیں۔ ٹرمپ نے آکھیا کہ ایرانی لین دین دے معاملے وچ انتہائی بے اصول لوک نیں، اوہناں نال گل بات وچ دیانتداری دا کوئی وجود نہیں۔ امریکی صدر نے الزام وی لایا کہ گزشتہ روز آبنائے ہرمز اتے بھارتی جہازاں اتے ایرانی ڈرون نال حملے ہوئے، جو ناقابل قبول نیں۔ اس توں پہلے ایرانی خبر ایجنسی نے ایران تے امریکہ دے درمیان مجوزہ 14 نکاتی یادداشت دیاں تفصیلات سامنے لیائیاں سن، جنہاں وچ لبنان سمیت سارے محاذاں اتے فوری تے مستقل جنگ بندی، ایران دی خودمختاری دا احترام، منجمد اثاثیاں دی بحالی تے ایران دے جوہری ہتھیار نہ بناؤن دے عزائم سمیت ہور نکات شامل سن۔ ادھر امریکی اخبار بلومبرگ نے اپنی رپورٹ وچ دعویٰ کیتا ہے کہ امریکہ تے ایران آبنائے ہرمز دوبارہ کھولن دے معاہدے دے نیڑے اپڑ گئے نیں تے اس معاہدے دا اعلان آئندہ ہفتے جی-7 اجلاس دے موقع اتے متوقع ہے۔ دوجے پاسے ایرانی میڈیا نے اتوار نوں جنیوا وچ امریکہ نال معاہدے اتے دستخط کرن دی خبراں دی تردید کیتی ہے۔ ایرانی مذاکراتی ٹیم دے ترجمان اسماعیل بقائی دا کہنا ہے کہ ہن تک کوئی وی معاہدہ حتمی شکل وچ نہیں آیا۔ ایران مذاکرات وچ اپنی ریڈ لائن اتے کوئی سمجھوتا نہیں کرے گا۔ ٹرمپ ولوں حملے روکن دی درخواست وی بے بنیاد ہے۔